قطرار رحمت دا ایسا عطا کر دے ورائے جس شہر دی
جس شہر دی محتر فضا رہندی جس شہر دی محتر فضا رہندی اس شہر دا جدوا جناب دے دے يا ویلکم بزمان اندر میرے محترم راب راجہ باب اقرار صاحب نے ہمارے جتنے میں موجود نامان کا تشریف رکھنے نامان افسوسی غیر گام جی بڑا خوبصورت یاران شروع بزم نے اندر ساڈے بھائی قابل احترام بابو راجہ اقرار صاحب تشریف لے آئے ویلکم آکھنا خصوصی مہمان بزم نے لکھن والے نے کہ صدا کیتی کہ میرے مولا ہاتھ اٹھا کے توار رب ہاتھ اٹھا کے دوار ربا میں نو دین مدنائی گوار دے دے اے جس دینات بیان قرآن کردا اے اس دے عشق کے وچ سینہ سر شان
سردے خزان دے وچ خاور شگوفیاں نو اک نجاش تو اگے پیش کیتی لکھیا کہ مائی میرے مولا نازک جان نہیں ستم حسین جوگی نازک جان نہیں صدویں ہن سین جوگی مولا اور
هري وري كارجي درو تادا كارجي سفر بابي تجو سمار